لجپال نے کرم کما چھڈیا مینوں منگنا پیا نہیں در در تو مینوں منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا چھڈیا مینوں منگنا پیا نہیں در در تو میرا پریا مرشد کا سائے چھڈی تھوڑ نہ کوئی ماسائے چھڈی تھوڑ نہ کوئی ماسائے رنگ لا کے سارے غیراں دے رنگ لا کے سارے غیراں دے مینوں اپنا رنگ جڑا چھڈیا رنگ لا کے سارے غیراں دے تے کیویں پلا اپنے ماضی نوں سی جان دا کون کمینے نوں کیویں پلا اپنے ماضی نوں سی جان دا کون کمینے نوں بس سونیا تیری نسبت نے او سونیا تیری نسبت نے میرے نام دا رولا پا چھڈیا مینوں منگنا پیا نہیں در در تو کیونکہ میں لجپالا دے لڑ لگیاں میرا میں قادری دا ہی منگتا ہاں میں شاہ جی دا ہی منگتا ہاں میں لے تو ہم پرے رہ دے میں عطار قادری دا منگتا ہاں میرے تو ہم پرے رہ دے دعا منگے آ کرو سنگیوں کتے مرشد نہ رس جاوے دعا منگے آ کرو سنگیوں کتے مرشد نہ رس جاوے جنا دے پیر رس جاندے جنا دے پیر رس جاندے او جوں دے بھی مرے رہ دے نیازی مینوں غم کا دا اب ہر کوئی اپنی اپنی نسبت کا اظہار کرے گا اور جب آپ کی نسبت کا نام آئے تو آپ نے جھوم کر ہاتھ کھڑے کر کے کہنا ہے نیازی مینوں غم یار ہاتھ کھڑا کرنا چاہیے کہ نہیں اپنی نسبت کا اظہار کرنے کے لیے میں آپ سے کچھ اور تو نہیں مانگ رہا ہاتھ کھڑے کرنے کے لیے کہہ رہا ہوں اپنا جذبہ میری نسبت ہے نقش بندی نیازی مینوں غم کا دا میری نسبت ہے عطاری کسے دے رین جو بن کے کسے دے رین جو بن کے قسم رب ترے رین دے کسے دے رین جو بن کے قسم رب دی ترے تو کہ لجپال پری تن توڑ دے نہیں جدی پاپ پھڑ دے انہوں چھوڑ دے نہیں تے میری اس سونے نال
لگ گئی ہے جڑا توڑ نبھاون والا ہے، کیونکہ کسے دے رہن جو بن کے قسم رب دی ترے